السلام علیکم ناظرین، بڑے دناں توں بعد۔ تسیں سوچدے ہووگے یار، روز دا کہہ کے، ڈیلی دا کہہ کے وچ چھٹیاں کرن لگ پیندے نیں۔ بھائی جان، اصل چ نا اوہ ٹائم تے تھوڑی شارٹیج دی وجہ توں کل مٹھا صاحب نہیں سی آئے، بیمار ہو گئے سی۔ نہیں، لیٹ آئے سی۔ کون نہیں سی آیا کل؟ میں نہیں سی آیا، بخار آیا۔ آہ، اوہدا بخار چڑھیا ایہنوں۔ کل چھٹی سی، جمعہ سی۔ کل جمعہ سی سچ۔ ہاں۔ آہو، تے اسیں کیونکہ ہن اسیں ایہہ سوچیا کہ اسیں ایہناں نوں 8-10 اکٹھے ریکارڈ کر کے نا رکھ لئیے، ڈیلی تن چار کر کے نا، تاکہ فیر تسیں ناغہ نہ ہووے۔ کیونکہ ایہہ شو ہن بے شک تہانوں نہیں صحیح لگدا، لیکن ایہہ تسیں دیکھنا مہینے ڈیڑھ مہینے بعد تہانوں نشے وانگوں لگ جانا۔ Very good. کیونکہ تہانوں انج لگنا یار اج اوس محفل چ نہیں سی گئے۔ کوئی شو نہیں، تہانوں انج لگنا یار دوستاں دی محفل آ۔ ایداں ہونا ویکھنا، اوہ لوکی پچھن لگے بھائیں اج the T time. آہو۔ اسیں ایہدے چ کجھ گیماں ایڈ کراں گے۔ تسیں تہاڈی مہربانی کوئی تھلے گیماں وی سانوں لکھ کے دیا کرو۔ پلس اک ہور گل، بھائیں جیہڑے اوہ میں سوال دسدا نا، اوہدے چ میں بوندل جانا واں، اینے کمنٹس آ جاندے۔ ہن جیہدا پہلا گانا سی، اوہ میں اک بندے نوں کہیا جی ایہہ نام آ، تھلے اک بندہ کہندا بھائیں نا دیکھو میں 2 گھنٹے پہلے کیتا سی، میں دیکھیا تے واقعی صحیح گا۔ اوہ حساب جیہڑا نا الٹ پلٹ ہو جاندا۔ تہاڈی مہربانی، تسیں گفٹ جیہڑا نا، فیر میں کسے نوں کہندا اپنا ای میل دیو، میں پٹدا رہنا، لکھدا رہنا، تھلے کوئی بندہ نہ ای میل دیندا، نہ نمبر لیندا۔ ایہدا کوئی حساب لاؤندے آں کہ جیہڑا نا تہانوں اک میں بندہ رکھدا جیہڑا دیکھی جائے، جیہڑا سب توں پہلے کمنٹ کرے، جواب دیوے، اوہنوں فیر اوہ پرسنلی اوہدا اک نمبر دیاں گے، اوتھے رابطہ کر کے اپنا گفٹ لے لوے۔ ہاں۔ Very good. ٹھیک ہے نا؟ پلس اسیں سوال جواب تے چ کردے آں، پلس اسیں نال ایہدے چ تھوڑی جیہی گیمز وی ایڈ کراں گے۔ ہاں۔ Very good. Games, جیہڑیاں اسیں ایتھے بہہ کے گیمز کر سکیے۔ صحیح۔ ٹھیک ہے جی۔ جھانجھریاں پہنا دو، بندیا وی چمکا دو۔ لا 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 لا۔ جھانجھریاں پہنا دو، بندیا وی چمکا دو۔ جی ناں میرے ساجن دا میری بندیا تے لکھوا دو۔ جھانجھریاں پہنا دو، بندیا وی چمکا دو۔ توں جھانجھریاں کیوں پاؤنی اے، نی کیہدے لئی چھنکاؤنی اے؟ تیرا کی لگدا، اوہدا ناں دس دے۔ توں جھانجھریاں کیوں پاؤنی اے، نی کیہدے لئی چھنکاؤنی اے؟ او میرے ساہواں وچ اوہ وسدا اے، کجلے دے اولے ہسدا اے۔ کد ویکھاں گی میں مکھ اوہدا، ایہہ کوئی نہ مینوں دسدا اے۔ او راہی میری منزل دا، مینوں چھیتی نال ملا دو۔ جھانجھریاں، بندیا وی، کی ناں اے میرے ساجن دا، میری بندیا تے لکھوا دو۔ جھانجھریاں۔ ایہہ گانا رفیع صاحب گاؤندے۔ تے جے عطاء اللہ گاؤندا؟ گاؤندے، اوہنوں کوئی رولا نہیں، گاؤندے۔ لنگھ جا چپ کر کے۔ ہاں۔ ساڈی خیر ہے۔ جداں اک گانا ہیگا نا، تو پیار ہے کسی اور کا، تجھے مانگتا کوئی اور ہے۔ ہن ایہہ گانا مکیش صاحب گاؤندے۔ ہاں، ہاں، ہاں۔ تو پیار ہے کسی اور کا، تجھے مانگتا کوئی اور ہے۔ واہ۔ تو پسند ہے کسی اور کی، تو پسند ہے کسی اور کی، تجھے مانگتا کوئی اور ہے۔ تو پیار ہے کسی اور کا، تجھے چاہتا کوئی اور ہے۔ واہ۔ ساجد کے پٹھانے خان صاحب گاؤندے؟ نہیں، مینوں صرف ایہناں تناں چوں سنگراں دا ہی میری سٹڈی ایہناں دی۔ خان صاحب ساجد۔ جداں گانا نا، زندگی میں تو سبھی پیار کیا کرتے ہیں۔ ہن ایہہ گانا رفیع صاحب گاؤندے۔ زندگی میں تو سبھی پیار کیا کرتے ہیں، زندگی میں، میں تو مر کر بھی میری جان تجھے چاہوں گا۔ زندگی میں تو سبھی پیار کیا کرتے ہیں۔ ایہہ رفیع صاحب نے ایداں گاؤنا۔ کیونکہ ویری ایشن دی دنیا دا بادشاہ ہویا۔ ہر لفظ، ہر سٹائل چینج۔ کیا بات۔ او ہو ہو۔ اگر فیصل صاحب ایہہ سناؤن تے۔ میں بیمار آں۔ ایہہ ڈاکٹر نوں سناؤن بس۔ تے بسیرا کر۔ پہاڑوں کے۔ استاد جی، لو جی۔ بخار چڑھیا، میری دعا کرا دینا ساریاں نوں کہہ کے۔ اینڈ والی، اینڈ والی بس۔ فیصل رامے صاحب نوں بخار چڑھیا جی، دعا کرنا۔ لو جی۔ 72 قدماں تے جا کے بھائی جان۔ ہاں جی، لو جی، گل ایہہ اے، اج دا جیہڑا نا اوہ پہلا سوال۔ چلو۔ آسان۔ ایہہ تے پہلے گیم، فیر گیم کراں گے وچ۔ اوہ چاہواں تے منگاؤ نا پہلے استاد جی، پچھلیاں چاہواں۔ اوہ میں چاہواں گا جدوں، اودوں منگاواں گا۔ ہاں، چند تے سب توں پہلے کیہڑا کھیل کھیلیا گیا سی؟ ہاں جی۔ چیچو میچو۔ نہیں استاد جی۔ اوہ ویڈیو گیم۔ ہاں جی۔ اوہ نال لے گیا سی نا، اوتھے جا کے کھیلی اوہنے۔ جی۔ باندر کلا۔ کلا اوتھے گڈ کے نا تے سب توں پہلاں باندر کلا کھیڈیا گیا چن تے۔ اوہ کھیڈ ای نہیں سکدے، باندر تے ایتھے آ۔ ہاں جی۔ گھوڑی چھڑپا۔ واہ، واہ۔ سٹاپو۔ نہیں، ہاں۔ چھکی چڑا۔ چھکی چڑا؟ ہاں۔ بیند کلا۔ بیند کلا نہیں۔ چوہی چوہا۔ اچھا، اک شو چ نا میں بڑا مزہ لیا سوہنی دا۔ سوہنی نے غلط جواب دے کے اک ری ایکٹ کیتا بعد چ۔ اوہ میں بڑی واری پچھے کر۔ ایس شو چ نا دو ایسے کم ہوئے نیں بئی سبحان اللہ۔ اک فیصل نوں، جدوں ایدھر فیصل بیٹھا، میں کہیا، فیصل نے اک سوال کیتا، "استاد جی دسو، دو چھپکلیاں کندھ تے جا رہیاں نیں تے اوہ اک ڈگی تے دوجی وی۔" تے میں فیصل نوں کہیا، "اوہ کندھ تلکنی سی تے ایس توں دوجی وی ڈگی۔" کہندا، "نہیں۔" میں کہیا، "فیصل، ایہی اے۔" کہندا، "نہیں۔" میں کہیا، "فیصل، ایرکی میری تنخواہ لیٹ آ۔" کہندا، "ایہی۔" ایہہ جیہڑا بعد چ نیں دو، اوداں نے سوہنی نے اک شو چ کیتا، سوہنی کہندا، پتا نہیں کیہڑا سوال سی، جداں نے کہیا باندر کلا، کہندا۔ میں کہیا، اینا کانفیڈنس پھکے سوال تے، ہیں؟ بجلی تے کنفرم آ۔ مینوں پتا استاد۔ ہاں جی، دسو۔ نیل آرمسٹرانگ نے پہلا قدم رکھیا سی۔ چل۔ اوہ پہلی گیم۔ اوہ کھیل کیہڑا کھیلیا گیا سی؟ کھیل کیہڑا کھیلیا گیا؟ آ مینوں پھڑا دے، تھک جائے گا۔ مدرائی گھوڑے ورگا منہ تیرا، کدھر پہنچ گیا؟ اچھا، سب توں پہلے چند تے کھیل کھیلیا گیا گولف۔ اوہ۔ گولف۔ ٹھیک اے جی۔ اوہ کیہڑی گیم ہوندی؟ آف گولف ہو گئے تسیں سارے۔ میں دسن ای لگا سی۔ اک منٹ استاد جی، ایہہ گیم کیہڑی اے؟ اوہ گولف جیہڑی، گولف نہیں ایسے۔ ہاں۔ وچ قالین پاؤندے آ۔ ہاکی نوں گولف کہندے تسیں۔ ہاں، گولف۔ لو جی، اک ہار گئے تسیں۔ دوجا جناب جی، ہن اسیں گیم شو کراں گے۔ نہیں تے سوال۔ اوئے، ایہہ دیکھنا، آہ دیکھنا۔ لو جی، میں تہانوں اک گیم دسدا۔ عین منہ کر۔ آہ میری انگل آ۔ ہاں جی۔ ایہہ میں اک، دو، تن، چار سمتاں ول کراں گا۔ لیک دو گے مینوں؟ ہاں، میں انج کراں، انج کراں، انج کراں، انج کراں۔ جدھر میں انگل کرنی اے نا، توں اوہدے اگینسٹ منہ کرنا۔ یعنی میں اگر انج کیتی تے توں انج کرنا۔ اگر میں انگل ایتھے کر، ویکھدے وی رہنا، اینا کو انج کرنا بس۔ اگر میں انج کیتی، توں دبا دبا انج کر لینا۔ اگر میں انج کیتی، توں انج کر لینا۔ اگر میں انج کیتی، توں انج کر لینا۔ ٹھیک اے۔ جدوں انگل ول توں منہ کر لیا، توں ہار گیا۔ اوکے ہو گیا استاد جی، لو۔ ایہدے اگینسٹ رکھنا منہ، ٹھیک اے جی۔ لو جی ناظرین، شروع۔ تے سپیڈ نال، 1، 2، 3۔ آ گیا۔ تھلے آ گیا، تھلے آ گیا۔ پرے جا، فرید نوں آؤن دے۔ پارک آیا، آیا بئی فرید۔ لو بئی، سمجھ آ گئی فرید صاحب؟ بولو، بولو، بولو۔ تن واری پھوک وی مار دے۔ چلو جی۔ استاد جی، اک موقع، اک موقع۔ نہیں، میں آہ نکلیا۔ فرید مبارک ہو گیا۔ اک منٹ، اک منٹ۔ چلو جی، چلو جی فرید صاحب، 1، 2، 3۔ تھلے کر کے، تھلے کر کے۔ نہیں، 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 اوہ سارے ویکھن ڈئے، چیز غلط ہویا۔ یار، دو واری فرید توں تھلے کر کے، توں انج کر کے انج کیتا یار۔ استاد جی، نہیں۔ اچھا، چل، چل سپیڈ نال، چل، چل، چل۔ ہاں جی۔ ہار گیا۔ فیصل صاحب، سمجھ آ گئی کہندی؟ واہ، نہیں، تھوڑا تاں رکھنا اے، تے میں تھلے کراں گا تے فیر انج کریں۔ ایدھر آ، اوکے؟ یار، ہار گیا جی۔ چل جا، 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 نہیں دوبارہ۔ چلو جی، چلو جی فیصل، چلو فیصل۔ نہیں، توں ایدھر نہ کرنا، پہلے انگل دیکھ کدھر جاندی۔ اچھا، اپوزٹ کرنا۔ ہاں، چلو۔ او یار، گڈ یار۔ جت گیا یار، جت گیا۔ ادھا غلط وی کیتا۔ فیصل جت گیا۔ تاں دو پے گئیاں۔ جت گیا توں، پرے ہو جا۔ توں چاہ دے زمرے چوں بری ہو گیا۔ آ جا بئی۔ ارے ہو جا اوئے، او یس، کی ہو گیا؟ آ جا، آ جا ایدھر۔ ٹیلی ویژن مل گیا تینوں۔ آ جا، آ جا۔ چلو جی سوہنی صاحب۔ ٹھیک ٹھاک ٹیلی ویژن۔ 10۔ اوکے۔ لو جی، 10 واری کردے آں۔ 10 واری میں موونگ کرنی اے۔ ٹھیک اے جی؟ چلو جی۔ 1، 2، 3، 4، 5، 6، 7، 8، 9، 10۔ آ، دو جھٹکے۔ یار، جیویں استرا لواؤن ڈیا نائی کولوں یار۔ لے۔ چلو جی، اپنی اپنی جگہ تے آؤ۔ ایہہ گروپ ای بھارا وا۔ اپنی اپنی جگہ تے آ جاؤ۔ ایہہ گروپ ای صحیح اے۔ زندہ باد۔ گروپ بہت بھارا وا۔ بہت بھاجی، پنج چاواں نا، اوہناں چوں دو ایہناں نوں پے گئیاں نیں۔ تے ہن دیکھدے اگوں وی دو ایہناں نوں پیندیاں یا اک نوں پیندیاں۔ اک منٹ۔ لو جی ناظرین، ایہہ بسکٹ آ۔ ایہہ بھائی نا انج کر کے نا، انج۔ تے میں ایتھے رکھنا وا۔ متھے تے؟ تہاڈے متھے تے۔ تسیں متھے توں گھسیٹدے گھسیٹدے، تھلے گھسیٹدے گھسیٹدے مونہہ نال ایہنوں پھڑنا وا۔ ٹھیک اے۔ مونہہ نال پھڑنا۔ تسیں ریہرسل کرو پہلے۔ جت کے وڈے مونہہ والے تے۔ نہیں، تسیں سانوں کر کے وکھاؤ پہلے۔ نہیں، میرے کول ہو سکدا نہ ہووے۔ لے تے فیر ساڈے کول ہونا جے تہاڈے کول نہ ہویا۔ اوہ اگے توں پلیٹ نہیں سی پھڑ لیندا؟ ہاں جی۔ واہ۔ استاد جی، پچھے گبر والا میوزک لاؤنا یا نوری نعتاں والا؟ میں ویڈیو بسکٹ تیری سنن ڈیا وا۔ لے نجائز ای۔ یا اللہ خیر، یا اللہ خیر، میرے استاد نوں فتح لشکر کریں، یا اللہ، یا اللہ خیر، یا اللہ خیر، یا اللہ خیر۔ استاد جی، ایداں دا فیر۔ آہ، مس ہو گیا۔ تن چاواں ہو گئیاں، تن چاواں۔ استاد جی، اک مینوں پے گئی، چلو، اک مینوں پے گئی، چلو۔ چلو جی، بسکٹ نواں۔ نواں بسکٹ آئے گا۔ لو جی، مٹھا فیصل صاحب، اگے ہو۔ فیصل صاحب، کلیئر ہو ذرا، اگے ہو گئے۔ بسکٹ ایتھے میں کداں رکھاں گا ہن؟ استاد جی تے پاتھی رکھو۔ ہے، آ لے، لے لا۔ فارغ۔ آؤ جی۔ آؤٹ، آؤٹ۔ سوہنی صاحب، ایتھے، ایتھے، ایتھے۔ بڑے تے بڑیاں بڑیاں گیماں کھیلیاں۔ سوہنی صاحب، چلو۔ چلو۔ تے بڑیاں بڑیاں گیماں۔ نہیں، انج کرنا یار، سوہنی صحیح۔ ہاں، انج۔ چلو جی۔ تاں دیکھ۔ میں جت جانی سی گیم۔ چلو جی، چلو، چلو۔ لے۔ اوئے۔ آہ دیکھ لا۔ نالائق دلہن وانگوں بھروٹے کردا ای۔ لے، لے، لے۔ اوہ اکھ نال ای کھا لا، کوئی نہیں۔ اکھ چوں چتھ جا۔ سوہنی، بھروٹے نوں انج کر کے تھلے نوں گھسیٹ رہیا۔ اوہ بھروٹیاں دا بیلی ڈانس کری جاندا ای۔ آ لے، لے، بس ٹھیک اے، اک ہور ایدھر۔ اوئے، اوئے، آ گیا، لاگے آ گیا، لاگے آ گیا۔ اوئے ہوئے۔ What a great shot. چلو جی، چل میرا پتر، چل۔ نہیں، نہیں کرن ڈیا۔ نہیں کہندا میرے کول نہیں ہونا۔ ہاں جی، فرید صاحب۔ فرید نے وچ تاڑیاں، پیراں نوں مٹی کوئی نہ چھڈے۔ لو جی۔ فرید نے کر لینا بھئی، فرید نے کر لینا۔ فرید کر لیندا۔ یار، ایہہ کی کر رہیا؟ اوئے، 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 فرید آ گئی۔ مچھاں دا سہارا، مچھاں دا۔ فرید آ گئی۔ او فرید آ گئی، آ گئی قسمے۔ زبان باہر کڈھ ہور، ہور باہر کڈھ کے تھوڑا تھلے ہو۔ مونہہ والا کام۔ زبان باہر کڈھ لے ہور۔ آ گئی فرید، فرید آ گئی، آ فرید آ گئی۔ ہتھ تیرا بیڑا غرق، ہتھ تیرا، ہتھ تیرا ککھ نہ روے، آ گئی، آ گئی، فرید آ گئی، فرید آ گئی۔ اوئے یار۔ اک چاہ ہن مٹھے نوں پے گئی۔ لو جی، فرید دیاں، جا میرے ولوں فرید بری اج۔ واہ واہ فرید۔ او آ کہ نہیں فیر، ایہہ تسیں مینوں دسنا وی ایہہ کرنا وا۔ تے توں کر لا، ہن کر لا، آ لے، آ لے، آ لے، آ لے، آ لے، چل۔ چلو جی، چلو جی۔ مٹھے، کنڈ نہ لگے میری۔ اوئے کی آ مٹھے، او جیو۔ ای والا کرو۔ استاد جی، ایدھر میرے ول کرو ذرا، ایدھر کرو۔ اچھا، ایہہ جیب چ سٹدا اپنے نال، مونہہ چ نہیں سٹدا۔ آخر کم اے ساڈے آ۔ لو جی فیصل صاحب، چلو۔ چلو۔ ہاں، ہاں، لا۔ ہاں، ہاں لا شیری، ہاں لا، ہاں لا۔ کی اے؟ ہیں؟ میں تے دکھاؤں جی۔ اوہ اوتھے ای پیا سی۔ ایہہ میں مونہہ چ پایا تیرے دوجا۔ اوہ آئی۔ ایڈا نہیں لائق توں۔ تیرا جڈا نک آ، بیٹے، تیرے ایتھے وی ڈگ پووے تے بڑی گل آ۔ انج تے نک، اللہ معافی دیوے۔ ایہہ بسکٹ نوں کھان والے۔ لو جی۔ نہیں بھاجی، اج فرید نے اخیر کرتی اے۔ ہاں۔ لو جی، اج دیاں چاواں آپاں چاراں، کیہنوں، آپاں چاراں پرچی پاؤندے آں۔ جیہدی نکل آئی۔ اوکے ہو گئے۔ لو جی، پرچیاں دیو۔ لو جی ناظرین، پرچیاں آ گئیاں۔ ایہدے چ میری پرچی نہیں، ایہہ چ فرید دی پرچی آ۔ فرید دی پرچی سمجھو کہ میری آ۔ نہیں، تسیں کہیا سیگا وی چاواں اوداں ای پے گئیاں بس اوہناں نوں۔ نہیں، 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 نہیں۔ ساڈے چونہہ چوں فرید بری ہو گیا اج۔ اج ای ہویا۔ آپاں چونہہ دے وچوں کرنا وا تے یعنی کہ فرید دی پرچی نکلی تے تسیں پاؤنی اے؟ ہاں، فرید یعنی مینوں سمجھ لو تسیں۔ Okay, okay. S side توں جیہدی نکلی استاد جی۔ نہیں، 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 چلو جی۔ کیہنے چکنی آ؟ میں چکاں گا، معتبر میں ای آں، سیانا میں نا۔ شاہ جی، کھڑکاؤ تے صحیح طرح۔ کھڑکاؤ، بینٹے کھیڈن ڈئے ہو۔ کی چکنیاں کیہنے؟ ٹھہر جا۔ ٹھہر، ٹھہر۔ اوئے، اوئے، ایڈا سلوک پرچیاں۔ لے، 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 پرچیاں عید ملن۔ ہاں جی، کیہنے چکنی؟ تسیں آپ ای چک لو، تسیں چکو استاد۔ نہیں، نہیں، توں چک چا۔ ہاں، چھوٹا میں سب توں جونیئر ہاں۔ اورے دے دے۔ سوہنی! سوہنی! بند کر لے، بند کر لے۔ لگا۔ لو جی ناظرین۔ واجا نہیں سکھاؤنا؟ ہیں؟ واجا۔ واجا؟ واجے دا کی کرنا؟ اوئے، میرے کول واجا۔ ہاں۔ سکھاؤ۔ واجا اگلے شو چ کر لاں گے۔ ہاں۔ اگلے شو چ کر لاں گے۔ ایہہ چ وعدہ کر لو، اگلے چ واجا کر لاں گے۔ لو جی ناظرین، اپنا بہت خیال رکھیو، کل فیر تہاڈے نال ملاقات ہوئے گی ان شاء اللہ تعالیٰ۔ Love you. Love you.